السلام علیکم، ست سری اکال دوستو، تہانوں اج وکھانے آں رنگلی منجی یا رنگلی چارپائی، اوہ کیویں اُنی جاندی۔ پنجابی چ اس نوں اُننا کہندے نیں تے اردو ہندی والے اس نوں بُننا کہندے نیں۔ سو اج تہانوں وکھانے آں کہ کس طریقے دے نال اُنی جاندی اے۔ ساڈے نال ہن چاچا احمد دین، تے چاچا احمد دین منجی کمال دی اُندے نیں۔ ایہناں توں اسیں کوئی پچھدے آں، جیہڑے تہاڈے کوئی سوالاں دے جواب ہر بندے دے ذہن دے وچ آندے نیں، اوہ ایہناں توں سوال پچھنے۔ السلام علیکم چاچا احمد دین۔ وعلیکم السلام۔ ایہہ ہن دسو، اک واری کم جے تھوڑا جیہا روک لو تے ایہہ کوئی دسو بئی دلچسپی ہوندی، لوکی مڑ پچھدے نیں بئی ایہہ جیہڑی ایہہ چارپائی تسیں بناندے پئے نیں، ایہہ کی جیہدے نال بنا رہے او، ایہنوں کی سددے نیں؟ ایہہ وان اے، مونج دا۔ ایہہ وان اے، ایہہ وان کیہدا بنا ہوندا؟ مونج دا۔ مونج دا۔ اچھا، تے ایہہ جیہڑی چارپائی اے، ایہدی کی خاصیت ہوندی اے بئی ایہہ لال جیہڑی اے، ایہہ چنگی چارپائی ہوندی؟ چنگی بنوا لو، جتھے پیسے لاؤ، اوتھے وی بن جاندی۔ اس توں وی چنگی بن سکدی؟ اس توں وی چنگی بن جاندی اے۔ اچھا، اچھا، تے ایہہ جیہڑی منجی اے، ایہدی اُنائی کتنے ٹائم which ہو جاندی؟ اُنائی 2 دن لے جاندی۔ 2 دن چنگے لے جاندی؟ ہاں جی۔ اچھا، تے ایہہ وان کتنا لگدا اے اس تے؟ وان لگ جاندا 4 کلو۔ 4 کلو ہک منجی تے؟ جی۔ تے ایہہ منجی اندازاً جیہڑی اے، ایہہ کتنے دی، ایہہ جیہڑی خالی منجی اے، بغیر وان توں، بغیر اُنی توں، ایہہ کتے کو دی اس ٹائم اس طرح دی بن رہی؟ ایہہ اس طرح ایہہ بن رہی اے، 10 تک وی بن رہی اے جوڑی۔ ہاں۔ 12 دی وی بن رہی اے۔ اچھا، مطلب ایتھے تک وی ایہہ بن رہیاں نیں۔ ہاں۔ ایہہ تے اس توں مہنگی تسیں بنوانا چاہو تے کتھے تک ہن؟ اس توں مہنگی بھاویں جتھے دی بنوا لو، اوہ جیہی جی لکڑ لوا کے اوہ جی بنا دیندے۔ ہاں، تے ایہدے وچ کی جیہڑی اے مہنگی منجی، میں تاں سنیا 20-20 ہزار دی منجی وی بندی۔ مطلب جیہی جی لکڑ لوا کے، لوہے دیاں لکڑی پئیاں اگلے لا دیندے نیں تے 20-20 ہزار وی لے لیندے۔ تے کتی کو دیر ایہہ لکڑ کڈھ جاندی؟ لکڑ بھاویں ساری حیاتی وی جاندی اے، چنگی بنوائی اے۔ 50 سال کڈھ جاندی اے لکڑ؟ ہاں۔ تے ایہہ جیہڑی تسیں اُنی اے منجی، جی۔ ایہہ اُنی ہوئی کتنا کو عرصہ ایہہ وان جیہڑا اے اسے طریقے چل سکدا؟ وان کو 10 سال کڈھ جاسی۔ 10 سال کڈھ جاندا، جے بچا تے رکھو تے گھنے وی کڈھ سکدا۔ گھنے وی کڈھ سکدا۔ اچھا، اچھا، اچھا۔ تے ایہہ ہن کتنا دسدے پئے بئی 4 کلو تہاڈا اس تے لگا؟ 4 کلو لگا۔ اچھا، تے ایہہ اے جی منجی، ایہہ اوہ پرانی جیہڑی روایت چلی آندی اے، رنگلیاں منجیاں تے رنگلے پلنگ۔ ایہہ ہن منجے وی ہن، ایہدے چ منجیاں وی ہن، اس توں چنگیاں منجیاں وی ہن، اس توں ماڑیاں وی ہن، ہر طرح دے ہن۔ تے ایہہ پنڈاں تھاواں دے وچ، ہر گھر دے وچ ایہہ تہانوں ایہہ منجی ملے گی۔ بے شک۔ پنڈاں تے مڑ اکثر ای ایہہ منجیاں چلدیاں۔ جی، جی، اجے وی چلدیاں پئیاں نیں تے شہراں دے وچ اوہ دوسرے کوئی بیڈ بوڈ آ گئے، لیکن پنڈاں دے وچ وی بیڈ تے آ گئے نیں، لیکن ایہہ منجیاں، ایہہ چارپائیاں، ایہہ اُنائیاں، ایہہ اجے وی تہانوں نگاہ آندا اے تے چنگے لگدے نیں، رنگ چنگے لگدے نیں۔ ایہہ سنیا بڑی سکون والی ہوندی اے، ایہدے تے ستا جاوے تے سکون آندا اے۔ سکون آندا، منجی بیڈ نالوں چنگی رہندی۔ بیڈ نالوں چنگی رہندی۔ تے تسیں وی جی ازماؤ کتے کوئی منجی مُنجی اپنے گھر اک رکھنا ایہہ شروع کرو جے تسیں شہراں چ او تے۔ اک واری بنوا کے ویکھ لو اس طرح دی منجی تے اگے تسیں آپے بنواؤ گے۔ ایہہ بیڈ توں جیہڑے میٹرس نیں، ایہناں دے نالوں کتے آرام دہ چیز اے۔ ایہدے تسیں سکون دے نال لیٹدے او اور تہاڈی باڈی دے وچ اوہ جیہڑے کھچاؤ یا اس طریقے دا اوہ چیزاں نہیں آندیاں۔ ایہہ اس طریقے دے نال تیار کیتی گئی اے۔ تے ایہہ سی اج دی ویڈیو، خاص پنڈ توں پرانی روایت نال جڑی ہوئی اک ویڈیو جیہڑی اے، اوہ اسیں تہانوں دکھائی اے۔ اس طرح دی کوئی اگے سانوں ویڈیو ملے گی تے اوہ وی تہانوں دکھاواں گے۔ ایہدے نال ای اگلی ویڈیو تک دیو اجازت، ملدے ہاں فیر۔